لو ہاں میریو سنگیو تے بیلیو، اج جے ماشاءاللہ جمعے دا دن، فرائیڈے، اللہ پاک اس جمعے دے صدقے تہاڈے جان مال وچ برکتاں عطا فرمائے۔ اللہ پاک تہاڈے دکھ درد، تکلیفاں، مشکلاں، پریشانیاں، قرض مرض جو کجھ وی ہے، اللہ پاک دور فرمائے۔ تے اج جمعے دا مبارک دن ہے تے میری طرفوں سب نوں بہت بہت جمعہ مبارک۔ تے پہلاں کر لئیے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں میں دس چکیا ہاں کہ اج فرائیڈے آ، مساں ہی اٹھے جے، ٹائم ہو گیا ہے 10 دا، اج ہو گئے جے 10۔ بس لیٹ ہو گیا، جمعے ذرا سستی پئی ہوندی ہے، پتہ نا دکان تے کوئی نہیں جانا، تے اس واسطے جو ہے نا ذرا ڈھل مٹھ کردیاں ہو جاندا ہے۔ اجے ہن اٹھے، 10 ہو گئے، ناشتہ کراں گے، فیر اس بعد طوطیاں دی دیکھ بھال کراں گے۔ تے سب توں وڈی گل جیہڑی آ، اج سسٹر ساڈی دی دعوت ہے ساڈے گھر، اسی اوہنوں انوائٹ کیتے الحمدللہ۔ تے باقی شاید اوہدی ویڈیو تے نہ اسی بنا سکدے، تہانوں پتہ ہی ہے جو وی سارا، کیونکہ فیملی دے اسی کدی ولاگ شاگ نہیں بنائے۔ تے اج ماشاءاللہ سسٹر دعوت ہے تے اج اوہدیاں ماشاءاللہ تیاریاں شیاریاں کراں گے۔ اس توں پہلاں جناب عالی بریک فاسٹ دیکھو تسی، تسی چیک کرو، آملیٹ نال پیس تے نال سرکار ادھر تکو فرائی انڈے تے نال بریڈ تے نال جناب دودھ پتی۔ اوئے ہوئے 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 ہوئے، ایہہ چیک کرو۔ تے سرکار عالی کہ وی ہن اسی جیہڑا نا، میں تے ایہہ نہیں کھاواں گا آملیٹ، میں کھاواں گا فرائی انڈا، کیونکہ فرائی انڈے بریڈ نال مینوں بہت زیادہ پسند نیں۔ تے تسی وی سارے مینوں دسو کمنٹس کر کے تہانوں کیہڑا کیہڑا انڈا پسند ہے۔ تے جناب عالی کھا کے چیک کرنے آں وی کیسا ٹیسٹ ہے۔ بھکھ لگی ہے بڑی ظالم قسم دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیونکہ راتی اساں روٹی نہیں سی کھادی، راتی اساں کھادے نیں گول گپے، کھٹائی والے گول گپے کھادے نیں نا، تے اوہ فیر تہانوں پتہ اتنے ہیلتھی تے نہیں ہوندے، پر اوہ ڈھڈ اس ویلے تے بھر جاندا ہے، پر باقی اس ٹائم جو ہے نا بھکھ لگی ہے زوراں دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نال ہے تھوڑا جیہا ایہہ جام لا کے نا، ہاں ہاں۔ مزہ آ گیا۔ تے باقی اس نوں ناشتہ کر لیا، فیر انشاءاللہ اس توں بعد کنٹینیو جاری رکھنے آں۔ ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آئے گا، لو you ہوئے گا۔ A few moments later. میریو سنگیو تے بیلیو، تک لو پیاز شاز کٹن ہو رہے جے۔ ایہہ ٹماٹر، ایہہ تھوم، ادرک، ایہہ چھچھڑے چھچھڑے سارے، صفائی گوشت دی ہو رہی ہے، چکن دی ہو رہی ہے۔ جناب عالی اسی جیہڑا نا، کے کہندے نیں، ناشتہ نوشتہ لیا کر تے ہن اسی آئے آں تھلے۔ میں وی دیکھیے کہ وی کیہڑے کیہڑے لوازمات تیار ہو رہے نیں، کیہڑیاں کیہڑیاں چیزاں تیار ہو رہیاں نیں۔ تے پیاز شیاز سارے ساڈے آ کٹن گے جے۔ ایہہ بڑی محنت نال کٹن ہوندے نیں سارے، میں خود کٹے نیں کہ وی کسے دیاں اکھاں چ پانی شانی نہ پوے۔ تے ایہہ تکو فریش ٹماٹر، اوئے ہوئے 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 ہوئے، ٹماٹراں توں بغیر تہانوں پتہ ہے ہانڈی دا جیہڑا نا مزہ خراب ہے۔ اوہ 1.5 کلو فالتو لینی۔ اوہ کتھے برتن؟ نہ، نہ، وکھرا لے آنا۔ اوہ نہیں نا، اوہ علیحدہ رہن دے۔ ایہہ دیچکی دئیں ایہہ والی۔ ایہہ لے۔ تے لو جی سرکار، تیاریاں ہو رہیاں پارٹی دیاں، دودھ وی فالتو لے جا رہے نیں، کیونکہ وی اوہ دیہاڑی ٹی ٹائم پارٹی ہوئے گی فیر روٹی توں بعد، تے فیر اوہدے لوازمات ہون گے جناب سارے۔ تے اوں تہانوں دکھانے آں کہ وی جیہڑا ہے، اوہ دیکھو بھائی دودھ ہی جیہڑا نا پا رہے نیں دودھ شودھ، ایہہ بابا جی دودھ شودھ پا رہے نیں۔ تے جناب عالی کہ وی حورین دیکھو تیار ہو کے بہہ گئی جے ساری۔ ہے نا، سویرے سویرے ریڈی ہو گئی ہوں۔ ہیں؟ کون آ رہا ہے آج؟ ہیں؟ اونچا بولنا تھوڑا سا۔ ہاں، پھپھو آ رہی ہے جی۔ حورین ہو گئی ہے جی ریڈی فیڈی۔ تے ہن تہانوں باہر اسی پیاز، ٹماٹر، گنڈے تے تکا چھڈے نیں۔ ہن تہانوں تکانے آں جناب کہ وی جیہڑا نا، ہن تہانوں تکانے آں اندر جیہڑے چکن شکن، گوشت شوشت سارے جیہڑے نا ہو رہے نا نظام، اوہ تہانوں دکھانے آں۔ تک لو، ایہہ تکو جناب عالی، چکن نوں جیہڑا نا اسی دھو کے واش ووش کر کے رکھ چھڈیا ہے بہترین قسم دا۔ ایہہ تکو نال بھائی جی فل جیہڑا نال آ گئے نیں۔ ایہہ تکو، اوئے ہوئے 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 ہوئے۔ ایہہ تکو مصالحے، دہیں، ہر شے دی تیاری فل ہو رہی اے۔ تے ایہہ نہ آکھیو کہ خالی چکن ای اے، گوشت وی تہانوں دکھانے آں۔ اوہ ایس ٹائم کلین پیا ہوندا تھوڑا جیہا، نہانے دھونے واسطے گئے آ گوشت جیہڑا نا۔ تے باقی جیہڑا جے کی کہندے او سنگیو، اج بڑی اچے پیمانے تے دعوت تیار ہو رہی اے۔ اس توں بعد انشاءاللہ تعالیٰ جیہڑا نا اج جانا دیہاڑی میلے تے وی۔ تہانوں دسیا بابے سلمان پارس میلہ لگیا اے، تے اج انشاءاللہ اوتھے جاواں گے، اوہ ویڈیو بناواں گے تے اوہ ولاگ تہانوں پورا اسی دیاں گے انشاءاللہ وکھرا۔ اوہ تہانوں اسی وکھرا ولاگ دیاں گے، کیونکہ فیر بہت لمبی ویڈیو ہو جاندی اے۔ تے جیہڑا جے کی کہندے نیں اوہنوں، اوہ پورا وکھرا ولاگ ہوئے گا۔ اوہ انشاءاللہ دن نوں جاواں گے، اللہ خیر کیتی تے فیر اوہ سارا جو جو اوتھے معاملات اسی دیکھاں گے، نال تہانوں وی بابے ہوراں دے عرس دا نظارہ دکھاواں گے۔ تے تسی وی انجوائے کریو، تے تسی وی انجوائے کریو، تے جیہڑا اسی وی انجوائے کراں گے انشاءاللہ تعالیٰ، تے بڑا مزہ آئے گا۔ پر اوہ تہانوں ولاگ ملے گا کل۔ تے ایہہ تک لو سنگیو بیلیو کہ بھئی جیہڑا جے نا، ایہہ دیکھو، ایہہ گوشت وچ پانی شانی پے گیا جے۔ اچا کم اے اج، اچا ای کم اے بابا جی، ایہہ تک لو۔ ایہہ نہ آکھیو کہ خالی چکن ای پیا پکدا وا بابا جی، گوشت وی جے تے نال چکن وی جے، کوئی چاول بنن گے، کوئی سالن بنے گا۔ تے جیہڑا جے میں آپے کوکنگ کرنی سی، پر میرے کول اتنا ٹائم نہیں اے، ٹائم شارٹ اے، تے اس واسطے میں سوچیا کہ بھئی جیہڑا نا چلو ایہو کر لواں زنانیاں گھر، میں آپے، کیونکہ ذرا نا مینوں اج بہت کم نیں تھوڑے سارے، جس وجہ توں میں مصروف ہاں تھوڑا جیہا۔ تے بہت مزہ آئے گا اج، اج بڑی اچے پیمانے تے دعوت ہوئے گی انشاءاللہ تعالیٰ۔ تے باقی انشاءاللہ تہانوں جیہڑا نال نال ساری اپڈیٹ دیاں گے۔ ایہہ تک لو باہروں جیہڑا جے ساری صفائی شفائی ہو گئی جے، تہانوں ہنے دکھایا سی ایتھے میں۔ چیک کیتا جے نظارے، پتہ اے ہیں؟ ایہہ تکو نا، سویرے سویرے نہا دھو کے کپڑے شپڑے پا کے بہہ گئی جے، کہ بھئی لگدا مصلے تے بہن لگی اے اوہ نمازاں پڑھن واسطے۔ تے ٹھیک اے مترو، باقی تہانوں دس چھڑی ساری۔ اج ماشاءاللہ بہت اچھی دعوت ہو رہی اے۔ اللہ پاک خیر کیتی، دعاواں یاد رکھو۔ تے انشاءاللہ تہانوں نیکسٹ ولاگ آئے تے اج لبھ جائے گا تہانوں۔ تے نیکسٹ ولاگ دا تہانوں لبھے گا اوہ والا کیہڑا میلے دا، بابے ہوراں دے عرس دا۔ تے انشاءاللہ تعالیٰ بہت مزہ آئے گا، انجوائمنٹ ہووے گی، لو you ہووے گا۔ تے باقی تسی ویڈیو دے نال جڑے رہو۔ اسی چلنے آں، چل کے پرندیاں نوں کوئی دانا پانی سٹیے، تو فیر انشاءاللہ تعالیٰ ملنے آں تہانوں بریک توں بعد۔ اوکے کرو جی۔ 1 hour later. لو میرے مترو سنگیو، ایہہ تکو جی، اج سیب، خالص سیب طوطیاں واسطے تے نال جیہڑا جی، ایہہ تک لو طوطے دا سارا راشن ایہدے واسطے۔ میں کھا لے جیہڑے دینے آ، ہن تکیو۔ ایہہ میں اوتھے پاواں گا نالی وچ۔ پہلاں ایہہ میں کھولنا وا، اوہ تک جمپاں ایہدیاں چیک کرو تسی، جمپاں ایہدیاں تسی چیک کرو۔ ہن تکیو ادھر نکلدا کسے نے۔ بسم اللہ۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ ہن تکیو ٹرے دے مگر مگر آسی اے۔ چل، چل، چل۔ چل، چل۔ کبوتر وی انتظار سی جی، ایہہ وی۔ ہیلو۔ تکیا جی، پے گئے نا کبوتر وی، تے ایہہ وی بڑے شوق نال۔ ایہہ طوطیاں دا دانا تے فروٹ شروٹ سبزیاں وچ ہوندیاں نا، بابا جی چھک پٹ جاندے نیں تنوں۔ ماشاءاللہ کڈے پیارے لگدے نیں، قسم لے لو۔ ایہہ جے قدرت دا نظارہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چیک کرو جی، چیک کرو جی۔ کبوتراں نوں نہیں کھان دیندا، آہدا میں آپے ای سارا کجھ چھکدا۔ اوہ تک لڑ پئے جے، لڑ پئے جے۔ او بابا جی، حملہ ہو گیا، لڑائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ اجے ویسٹ وی نہیں میں چیزاں کردا، کیونکہ بھئی ایہہ طوطے میرے بڑے شوق نال ماشاءاللہ کھا لین۔ ایہہ، سوری، چوچا میرا بڑے شوق نال کھاندا۔ تے تسی پسینہ تکو، اجے تے مساں اوپر آیا میں، اجے تے میں شیڈ نوں ہتھ وی نہیں لایا اپنے نوں۔ تے بابا جی تسی پسینہ چیک کرو میرا، اجے تے میں صفائیاں کرنیاں جے تکو۔ ایہہ چوچے دی ساری صفائی کرنی اے۔ اور طوطے دیاں ٹریاں دھونیاں ساریاں، ایہہ جیہڑیاں، ایہہ تکو گندیاں۔ تے اس بعد شیڈ وچ فیر وڑنا جا کے، تے جا کے اسی سرکار فیر اسی اپنا تیا پانجی کرنی اے۔ تے اس وقت تہانوں دساں، ماموں پاکستانی نوں بڑے کم ہوندے نیں، قسم لے لو، بڑے ای کم ہوندے نیں ماموں پاکستانی نوں، کہ بھئی جیہڑا نا، اس واسطے میں اوہ ویڈیو ساری نہیں شوٹ کر سکا، نالے فیر اوہ لیٹ ہو جاندا، ٹو مچ لیٹ ہو جاندا۔ ساڈے ایتھے نیٹ دے پرابلم، میں اتنے نیٹ لوا چکیا، فیر وی یوٹیوب تے جیہڑا ولاگ اپلوڈنگ واسطے لاؤ نا، 5 5 6 6 گھنٹے لگ جاندے نیں۔ تے اس واسطے تک لو 11 تے 10:30، 11 ہون لگے نیں تقریباً۔ تے اجے میرا ہور اتھے مینوں گھنٹہ اک لگ جانا، 12 وج جانا۔ تے اس توں بعد جا کے تھلے میں ایڈٹ کر کے ولاگ نوں اپلوڈ کرنا اے، تاں جا کے 4، 5 وجے تک چڑھے گا۔ تے اس واسطے جیہڑا نا میں ابھی روٹی شوٹی دی جیہڑی اے نا، اوہ تے ویسے وی فیملی دی بنانی سی، ہے کوئی نہیں سی، خالی چیزاں ای پکیاں دسنیاں سن تہانوں۔ تے پر میں کہیا چلو تہانوں انج ای دکھا دینے آں۔ تے باقی ماموں پاکستانی دیو اجازت، تک لو پسینے نال حالت وگڑ گئی جے۔ تے چوچا میرا تکو ماشاءاللہ، ایہہ چھک جائے گا راشن سارا ماشاءاللہ۔ بس ایہدے دیہاڑے تھوڑے نے، باجرا ہن ایہنوں آخری کھوانا اے، اس بعد ایہنوں ذبح کر دینا انشاءاللہ۔ نیت پکی ہو گئی ہن، عیاشی مار لے، چل آؤٹ کر لے۔ تے باقی انشاءاللہ ٹھیک اے دوستو، امید کرنا تہانوں اج دا ویڈیو، انشاءاللہ میلے تے جاواں گا اج جا کے، تے فیر اوہ ولاگ بنا کے کل انشاءاللہ اپلوڈ وی کراں گا انشاءاللہ تعالیٰ۔ باقی دعاواں یاد رکھو تے میرے چینل جلدی تے سبسکرائب کرو تے میرا چینل نوں مونیٹائز کرواؤ۔ تے ایہہ تہاڈیاں محبتاں رہیاں تے انشاءاللہ بڑے بڑے مزے دے فیر تہانوں ولاگ لبھن گے۔ تے اس ولاگ کو اتھے ہی اینڈ کر دینے آں، اسی نے ایک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے اوہ تک لو راشن تے ویری، ایہہ دیکھ لو تسی، چھکن لگے نیں راشن بابا جی، دے دبلا کم، اوہناں نوں پیا پیندا وی ہن پچھے ہٹ جاؤ تسی۔ ٹھیک اے مترو، لو you ہو گیا۔